الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك سيدي يا رسول الله وعلى آلك وصحابك سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك سيدي يا مكين قلوب المؤمنين اللہ تبارک و تعالی جل وعلا الحمد و ثنا نعت فخر الانام صلی اللہ علیہ وبارک وسلم تو بعد بارگاہ کبریا دے اندر عاجزانہ دعا ہے پروردگار عالم جل وعلا بوسیلہ مصطفیٰ ایسی ہدایت اور توبہ نصیب فرمائے جس تو بعد پروردگار گناہ ناممکن بنا دے۔ عزیزان محترم، پچھلا جمعہ المبارک دے اندر جناب نے حضور سیدنا داتا گنج بخش علی حجویری رحمۃ اللہ تعالی علیہ دا ذکر خیر سماعت فرمایا۔ آج مختصر وقت دے اندر حضرت مجدد الف ثانی رحمۃ اللہ تعالی علیہ دی سیرت آپ دے احوال مبارکہ جناب دے گوش گزار کراں گا۔ اللہ پاک صحیح حق سچ بیان کرنے دی توفیق نصیب فرمائے اور اس سے بعد عمل کی توفیق نصیب فرمائے۔ انشاءاللہ العزیز تانوں دین دی قدر و قیمت معلوم ہوئے گی اور دین دے اتے استقامت دا جذبہ پیدا ہوئے گا کہ اے دین اسلام ساڈے تک کتنی قربانیاں دے نال ساڈے تک پہنچے۔ آج لوگ تے اس دین دی خاطر اپنی نیند نہیں قربان کر سکتے، لیکن ساڈے بزرگان دین نے اپنیاں جاناں تک اس دین دی خاطر قربان پیش کی تھی۔
حضرت مجدد الفیضانی شیخ احمد سرہندی رحمۃ اللہ تعالی علیہ، آپ دا نام ہے احمد اور والد دا نام ہے عبد الاحد۔ سرہند شہر لاہور تو شمال مشرقی سائڈ تے کو 33 فرسنگ دے فاصلے تے واقع ہے۔ اتھے آپ دی پیدائش مبارک 971 ہجری دے اندر 971 ہجری دے اندر آپ دی پیدائش مبارک ہے، اور آپ 1000 سال دے مجدد نے، 1000 سال دے مجدد نے۔ نبی پاک صلی اللہ علیہ وبارک وسلم نے ارشاد فرمایا، ان اللہ یبعث لہذہ الامت علی رأس کل 100 سنۃ من یجدد لہا دینہا۔ ابو داؤد شریف جلد نمبر 2 دی حدیث پاک ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ تعالیٰ ہر صدی دے آخر دے اندر یا ہر صدی دے شروع دے اندر ایک ایسا مجدد بھیجے گا جڑا آ کے اس دین نو پھر تازہ فرما دے گا، اس واسطے کہ ایک صدی تو بعد تقریباً ایک صدی تو بعد ہوا دے ساتھ زمانہ اور زمانے دیاں تبدیلیاں، بو کلمینیاں، اسلامی احکام اور شاعر دے اتے ایسے گرد و غبار پا دیندے نے کہ جدی وجہ نال اسلامی احکام اور دنیاوی معاملات دا فرق کرنا بہت مشکل ہو جاتا ہے۔ لوگ اپنی خواہشات نو دین دے اندر شامل کر بیٹھ دے نے، اپنی من مانیاں نو دین دے اندر داخل کر کے حلال نو حرام، حرام نو حلال سمجھ لیندے نے، کفر نو دین سمجھ لیندے نے، بد مذہبیاں نو، بدعتاں نو، شرک نو اسلام سمجھ بیٹھ دے نے، جدی وجہ نال پروردگار جلا والا صدی تو بعد پھر اپنا بندہ بھیجدا ہے جو آ کے اس گرد و غبار نو ہٹا کے پہچان کرا دیندا ہے کہ بدعت کیے، کفر کیے، شرک کیے، ایمان کیے، آ کے پھر اس دین نو تازہ کر دیندا ہے اور وہی دین پیش کردا ہے جو رسول عربی صلی اللہ علیہ وسلم نے 14 صدیاں پہلے پیش فرمایا سی۔ اور پروردگار جلا والا او بندے خود ہی تیار کردا ہے، انہاں بندیاں نو پروردگار خود ہی تیار فرماوندا ہے، انہاں واسطے خاص خمیر ہوندا ہے، پھر اللہ تعالیٰ دی نگرانی دے اندر یہ بندے تیار ہوندے نے، انہاں نو پروردگار قوت فکریہ اور علوم ظاہریہ باطنیہ دے نال پروردگار مالا مال کر کے اپنی خاص امداد روحانیت انہاں دے نال شامل حال کر کے باطل دے سامنے لیا کے پروردگار کھڑا کردا ہے، باطل دے سامنے ٹکرا دیندا ہے پروردگار تے اپنی قدرت دا اظہار فرماوندا ہے، باطل نو پاش کر دیندا ہے تے حق دا پروردگار بول بالا فرما دیندا ہے۔ سبحان اللہ۔ اس واسطے کہ مجدد دی یہ نشانی ہے مجدد دی کہ مجدد کسے کلو ٹہندا نہیں، مجدد کسے کلو ٹہ نہیں سکدا، کیونکہ جس دے نال اللہ تعالی دی امداد اس دی خاص رحمت شامل ہوئے وہ بندہ کدی کسے دے اگو ٹہ سکدا۔ ہر لحاظ نال اللہ تبارک و تعالی انہاں دی امداد فرماوندا ہے تے انہاں مجددین ملت دے وچوں ایک مجدد نے حضرت شیخ احمد سرہندی رحمت اللہ تعالی جنہاں دا 28 سفر شریف نو عرس مبارک ہوندا ہے۔ مناسبت
اس مہینے دی اس واسطے تنوں ذکر سنان لگا 28 سفر المظفر نو آپ دا عرس مبارک ہوندہ ہے، آپ دا وصال مبارک ہے۔ تو حضرت شیخ احمد سرہندی رحمت اللہ تعالیٰ علیہ پروردگار جلا والا دے انہاں چنے ہوئے بندیاں دے وچوں نے کہ اللہ تعالیٰ جنہاں نو اپنے دین دی تجدید واسطے منتخب کردہ ہے۔ اے جدو کسان فصل بیجدہ ہے نا یا کچھ باغ لاؤندہ ہے تے ہر بوٹے دے ہوتے ہر تیلے دے ہوتے اس مالک دی کدوں نظر ہوندی ہے۔ باغ لان تو بعد کوئی خاص ایسے بوٹے ہوندے نے کہ جنہاں دے ہوتے مالی خاص نظر رکھدا ہے، انہاں دی بود و باش کردا ہے، حوادثات تو انہاں نو محفوظ رکھدا ہے، پھر جا کے اس تو کچھ پھل اور ثمرہ حاصل کردا ہے۔ اسی طرح نبی پاک علیہ السلام نے مثال بیان فرمائی کہ کچھ بوٹے ایسے نے جنہاں نو اللہ خود لاؤندا ہے، خود ہی انہاں دی رہنمائی کردا ہے، اپنی نگرانی دے اندر انہاں نو تیار کردا ہے اور انہاں نو صرف اپنے دین دی اطاعت دے واسطے استعمال فرماؤندا ہے۔ تے انہاں دے وچوں حضرت شیخ احمد سرہندی نے اس سرہند دا جڑا شہر ہے نا، سرہند شہر، ایک خاص مجدد الف ثانی دی تیاری دے واسطے اللہ پاک نے عباد فرمایا۔ ایک بزرگ سن غالباً سید جلال الدین ایتھے تشریف لے آئے ہوئے سن، جدو گزرے سن نا تے انہاں نے فرمایا سی کہ ایتھو مینوں رحمان دی خوشبو آ رہی ہے۔ ایک جنگل بیابان سی، سرہند ایک جنگل بیابان علاقہ سی، لیکن جدو گزرے تے فرمایا مینوں ایتھے رحمان دی کی آ رہی ہے۔ جدو جا کے انہوں نے دسیا سید جلال الدین نو، ایک بزرگ گزرے سن، انہوں نے خوشبو آئی، انہوں نے جا کے دسیا تے انہوں نے فرمایا اسی اپنے بزرگاں تو سنے کہ پروردگار ایک ایسا بندہ پیدا فرمائے گا 1000 سال تو بعد کہ جو اپنے نور باطن دے نال، روحانیت دے نال، عرب عجب نور دے نال روشن تے منور فرما دے گا۔ انہاں دے کہن دے مطابق ایتھے آبادی رکھی گئی، جنگل نو ختم کر کے ایتھے آبادی رکھی گئی، مکانات تیار فرمائے گئے، ایک سرہند شہر آباد ہویا 900، اے تقریباً بات ہے 7 ہجری دی، 7 ہجری دے اندر اس شہر دی آبادی شروع ہوئی اور 971 ہجری دے اندر ایتھے پیدا ہوئے شیخ احمد سرہندی رحمت اللہ تعالیٰ علیہ، جس نو آج لوگ امام ربانی کہندے نے تے مجدد الف ثانی رحمت اللہ علیہ کہندے نے۔ حضرت مجدد الف ثانی رحمت اللہ تعالیٰ علیہ دا دور مبارک جلال الدین اکبر بادشاہ دا دور ہے۔ آج تو تقریباً کوئی 4 صدیاں پہلے ایک بادشاہ گزریا جس نے جلال الدین اکبر کہندے نے۔ جلال الدین اکبر بادشاہ پہلے سنی سی لیکن ہے ان پڑھ سی۔ اس دے 2 وزیر سن مولوی ابو الفضل تے فیضی، بڑے عالم سن اس ہندوستان دے اندر، عجم دے اندر انہاں دا نام سی۔ اے جڑا ابو الفضل سی اتنا بڑا عالم سی، اتنا بڑا عالم کہ ایک فقرہ لکھنا شروع کردا سی نا، ایک فقرہ 8 صفحے مکا دیندا سی لیکن وہ فقرہ ایدا ختم نہیں سی ہوندا، اتنا ایدے کول علم سی۔ اے فیضی سی جڑا فیضی، ایدے کول اتنا علم سی کہ اس نے قرآن پاک دی تفسیر لکھی تے تفسیر دے اندر اس نے ایسے جملے، ایسے الفاظ تلاش کر کے منتخب کر کے تفسیر دے اندر لکھے کہ جڑے حرف اور جملے نقطے تو ہی خالی نے۔ پورے قرآن پاک دی تفسیر دے اندر ایسے اس نے اس جملے استعمال کیتے نے کہ جدے اندر نقطہ نہیں آن دیتا، تو کنا ایدے کو علم ہونا ہے۔ بڑے عالم سنے ابو الفضل اور فیضی، لیکن ہے علماء سو سن، ہے علماء، کوئی ضروری نہیں کہ جناب اے دینی جڑے راہبر تے پیشوانے انہاں کول علم ہوئے تے دوسریاں کول علم نہ ہوئے۔ علم ہر کسی کول ہو سکتا ہے، فرق یہ ہے کسی کول شیطانی علم ہوندا ہے، کسی کول رحمانی علم ہوندا ہے۔ شیطان کول علم تھوڑا ہے،
ساری روئے زمین دے چپے چپے ذرے ذرے دا علم رکھدا ہے، لیکن ہے شیطان بے ایمان۔ اے ابو الفضل تے فیضی جڑے سن نا، اے بادشاہ نو گمراہ کرن والے نے۔ اکبر بادشاہ نو کہندے نے اکبر بادشاہ، اے پہلے نبیاں دے اندر ایویں ہوندا سی کہ جدو 1000 سال گزر جاندہ سی نا، 1000 سال 10 صدیاں، تے 10 صدیاں تو بعد اللہ تعالیٰ نواں دین بھیجدا سی، نواں دین بھیجدا سی، تے اس دین نو بھی 10 سال گزر گئے نے، 10 صدیاں گزر گئی نے، یہ دین پرانا ہو گیا ہے، ہن کو دین نیا ہونا چاہیے۔ وہ خود ان پڑھ سی، جاہل سی، کہندا نواں دین پھر دسو کی ہونا چاہیے۔ اے ابو الفضل تے فیضی علماء سو، اپنی کمائی کھان والے، علم دی کمائی کھان والے، اپنی بدبختیاں دی کمائی کھان والے، انہاں نے ایک دین ایجاد کیتا جدا نام رکھیا دین اکبری، دین الہی بھی تے دین انہاں ایدا نام رکھیا دین الہی، لیکن حقیقت دین الہی نہیں سی بلکہ دین اکبری سی۔ دین الہی تے ہوئی ہے نا جو رسول عربی صلی اللہ علیہ وسلم سانوں دے کے گئے نے، اللہ دا دین، دین الہی اللہ دا دین جو سرکار دے کے گئے نے، اسلام اللہ دا دین ہے، اپنے کولوں منتخب کر کے جدے اندر نعوذ باللہ من ذالک سور نو حلال قرار دیتا گیا، سود نو حلال قرار دیتا گیا، اور گائے دے ذبیحے دے اتے پابندی لائی گئی، کیونکہ وہ دی کبینہ سکھ تے ہندو دے اتے مشتمل سی نا اکبر بادشاہ دی، انہوں نے راضی کرنے دے واسطے گائے دے ذبیحے دے اتے پابندی لائی گئی، اور اس دی تعظیم نو ضروری قرار دیتا گیا۔ اے پیشانی دے اتے کشکا لانا اس نو جائز قرار دیتا گیا، ایک کمر دے اندر جنیب رکھنا اس نو جائز قرار دیتا گیا، بادشاہ نو تعظیمی سجدہ کرنا اے جائز رکھا گیا، ہندو سکھ مسلمان آپس دے اندر بھائی بھائی انہاں دا شادی بیاہ کرنا سب جائز قرار دیتا گیا۔ اے واہیات تے خرافات انہاں نے ایجاد کر کے اس دا نام رکھیا دین الہی۔ ادا نام انہاں نے کی رکھیا؟ ہندو سکھ مسلمان، ہندو سکھ مسلمان عیسائی سب آپس میں ہیں بھائی بھائی، اے انہاں نے اس وقت نعرہ ایجاد کیتا سا۔ یہ دین اکبری ایجاد کر کے بادشاہ نے پیش کیتا، بادشاہ نے انہاں دا رواج پا دیتا، اس بدبخت نے مساجد نو شہید کرایا، مساجد نو شہید کرا دیتا، اور ہندو مذہب تے سکھ مذہب دا پرچار اس نے کیتا اپنی کبینہ نو خوش کرن واسطے۔ الغرض کے دن بدن انہاں بدعات نے رسومات نے زور پکڑیا، ہر پاسے شرک بدعات دا دور دورہ پھیل گیا۔ ایک وقت ایسا آیا کہ اس اکبر بادشاہ نے 2 ڈیرے بنائے، 2 ڈیرے بنائے۔ میں تانوں خزینہ معرفت ہوئے گلا سنا رہا، انہوں نے اگو روضۃ القیومیہ تو نقل فرمائیاں نے، میرے کو خزینہ معرفت موجود ہے، وہ دے اندر موجود نے آپ دے حالات زندگی۔ 2 اس نے ڈیرے بنائے، ایک دا نام رکھیا ڈیرہ محمدی تے ایک دا نام رکھیا ڈیرہ اکبری۔ بارگاہ محمدی تے بارگاہ اکبری، اپنی جڑی بارگاہ تے اپنا ڈیرہ انہیں بنایا سی، بڑا عالی شان محل وچ عالی شان جناب سہولیات، عالی شان کھانے پینے دے انتظامات، عالی شان دسترخوان، بڑا وسیع انتظام۔ لیکن جڑا ڈیرہ محمدی اس نے بنایا، بارگاہ محمدی بنائی سی، بالکل خستہ حالت، جی میں ٹھٹیاں چکیاں ہوندیاں نے، بالکل خستہ حالت، اندر پھٹیاں ہوئیاں چٹائیاں، بالکل خستہ چیزاں کمزور حقارت والیاں اندر رکھ کے تے اتے لکھ دیتا اے بارگاہ محمدی ہے تے اے بارگاہ اکبری ہے، اے ڈیرہ محمدی ہے تے اے ڈیرہ اکبری ہے۔ دعوت اس نے کر دیتی، لوگاں دی دعوت کی تھی، آ جاؤ۔ ہن ظاہر بات ہے کہ کبینہ ہندو تے سکھ دے تے مشتمل تے فضل تے فیضی، اے بھی علماء سو بے ایمان بدبخت گمراہ کرن والے، اس ٹٹھی چگی دے اندر خستہ ڈیرے دے اندر کون گوارا کرے گا کہ اتھے جا کے بیٹھے؟ سارے نواب تے ہندو تے سکھ تے اے نہ
مراد بدبخت کلمہ گو بظاہر مسلمان تے اندروں بے ایمان، اے سارے جا رہے نے تے اس ڈیرہ محمدی دے اندر کوئی نہیں داخل ہوندا، سارے جا کے داخل ہوندے نے اس ڈیرہ اکبری دے اندر، بارگاہ اکبری دے اندر جا کے بیٹھ دے نے، عالی شان انتظامات نے، کھانے دے انتظامات نے، دسترخوان بچھے ہوئے نے، سارے ادھر جا رہے نے، لیکن اس ڈیرہ محمدی تے بارگاہ محمدی دے اندر جان واسطے کوئی تیار او دے اندر جان واسطے کوئی تیار نہیں۔ اللہ اکبر۔ پروردگار فرماتا ہے یریدون ان یطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون۔ پروردگار فرماتا ہے کہ کچھ لوگ ایسے نے جو جاندے نے کہ اللہ دے نور نو اپنیاں بھوکاں دے نال اسی بجھا دئیے، اللہ دے نور نو بھوکاں مار کے بجھا دئیے۔ اللہ دے نور تو مراد اللہ دا دین اسلام، اس میں پروردگار نے نور فرمایا۔ فرمایا کچھ لوگ ایسے نے جو اپنیاں بھوکاں دے نال اس چراغ نو نور نو بجھانا چاہتے نے، لیکن واللہ متم نورہ، فرمایا پروردگار اپنے نور نو کدی نہیں بجھن دے گا، پروردگار اپنے نور نو مکمل فرمائے گا۔ ولو کرہ الکافرون، فرمایا کافر لوگ اگرچہ انہوں ناپسند کر دینے لیکن کر دے رہے ناپسند، اللہ تعالی ہر صورت اپنے نور نو مکمل فانوس ہوا بن کے جس کی حفاظت، فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، وہ شمع کیا بجھے جس کی حفاظت خدا کرے۔ حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ نو جدو پتا چلیا کہ بادشاہ نے دو ڈیرے بنائے نے، دو بارگاہاں بنائیاں نے، ایک بارگاہ محمدی اور ایک بارگاہ اکبری، ایک بارگاہ محمدی ایک بارگاہ اکبری، ایک ڈیرہ محمدی ایک ڈیرہ اکبری، اپنا بڑا عالی شان انتظام کیتے، سارے لوگ اس ڈیرہ اکبری دے اندر داخل ہوندے نے، اس ڈیرہ محمدی دے اندر بارگاہ محمدی دے اندر کوئی بھی جان واسطے تیار نہیں۔ مجدد الفسانی فرماندے نے اپنے درویشانوں، اپنے فقیرانوں، اپنے مریدانوں فرماؤ اے درویشو، اے فقیرو، اٹھو چلیے، حضور کدھر چلیے؟ فرمایا چلو چلیے اس بارگاہ محمدی دے اندر جس وجہ کوئی بھی قبول کرنے واسطے تیار نہیں، جس بارگاہ محمدی دے اندر کوئی بھی داخل ہونے واسطے تیار نہیں۔ حضرت مجدد الفسانی سرکار اپنے مریدانوں لے کے چلے اور اس بارگاہ محمدی جو بالکل خستہ حال، بالکل پھٹیاں پرانیاں چٹائیاں، وہ دے اندر جا کے بیٹھ گئے۔ نواب لنگ دے سن، مذاق کر دے سن، آپ نو حقارت دی نگاہ دے نال دیکھ دے سن۔ اے دو تین درویش فقیر کی کر لین گے؟ ہر طرف چرچائے بارگاہ اکبری دا، ہندو قبیلہ مشہور بارگاہ اکبری دی، اے دو تین بندے کی کر لین گے، لیکن انہاں نو معلوم نہیں واللہ متم نورہ ولو کرہ الکافرون۔ اللہ دے نور نو کوئی مٹا سکدا؟ اے ولی ہوندے نے، ولی خالی خانقاہاں دے وچ تے حجریاں وچ بیٹھ کے تسبیحاں نہیں پھیردے، خانقاہاں وچ بیٹھ کے تسبیحاں بلکہ باطل دے نال ٹکر لیندے نے، باطل دے جا کے مقابلہ کردے نے باطل دے نال۔ اللہ اکبر۔ کلندر اقبال فرماندے نے نکل کر خانقاہوں سے ادا کر رسم شبیری، کہ فقر خانقاہی ہے فقط اندوہ دلگیری۔ اے
فرمایا فقرے خالی تسبیحاں پھیرنا تے نظرالے لینا تے تحفے لینا جیباں خالی کرنا اے فقیر تے درویش ولی نہیں ہوندے۔ فرمایا حسین دی سنت ہے جدو اسلام تے یزید نے حملہ کیتا ہے حسین خالی حجرے دے اندر بیٹھے نہیں رہے، نکل کے میدان کربلا دے اندر آ کے یزید نال ٹکر لے کے یزیدیت نو پاش پاش کیتا ہے۔ انہوں فقر محمدی کہندے نے۔ فقر اللہ اکبر، امام علی مقام نے یزید نال ٹکر لئی اور حضرت غوث اعظم نے وقت دے ظالم حاکم دے نال ٹکر لئی، حضرت خواجہ معین الدین چشتی اجمیری نے پرتھوی راج دے نال ٹکر لئی اور داتا علی حجویری نے رائے راجو دے نال ٹکر لئی۔ جس فقیر نو بھی پڑھو گے حجرے دے اندر بیٹھا نظر نہیں آئے گا، باطل دے نال تانوں ٹکراندیا نظر آئے گا۔ میرے امام علی مقام امام حسین پاک دی سنت مبارک ہے۔ رب کعبہ دی قسم اگر امام علی مقام امام حسین اوتے مدینہ پاک دے اندر بیٹھے رہندے حجرے دے اندر، یزید نے بڑے تحفے تحائف بھیجنے سن، بڑے نذرانے بھیجنے سن، ہاتھ بھی آپ دے چمنے سن، بڑیاں خدمتاں کرنیاں سن، لیکن اے او عارضی عزتاں نے جو صرف دنیا دے اندر عارضی طور تے ہاتھ چماؤندیاں نے، جدو دنیا تو پردہ فرماؤندے نے اس وقت ساریاں عزتاں تے شاناں کھس جاندیاں نے۔ لیکن رب کعبہ دی قسم اس وقت یزید تے اگرچہ تخت تے بیٹھ گیا سی، میرے امام علی مقام دا جسم مبارک میدان کربلا دے اندر گھوڑاں دے سماں دے تھلے آ گیا سی، لیکن عزت پروردگار نے امام علی مقام نو عطا فرمائی ہے، یزید نو نہیں دتی۔ اج بھی یزید مردابادی لوگ کہندے نے نا، ایک دو جڑے لوگ نے انہاں دے یزید دے نعرے لان نال کی فرق پہ جانا ہے؟ اج ایسے جراثیم موجود نے کہ جڑے اج بھی یزید دیاں تعریفاں کردیاں نہیں تھک دے۔ حدیث قسطنطنیہ چکی پھردے نے، کہندے نے حضور نے فرمایا سی حدیث قسطنطنیہ دے اندر کہ جڑا قسطنطنیہ تے پہلا حملہ کرے گا وہ بخشا بخشایا ہے۔ یزید نے حملہ کیتا سی تے تے بخشا بخشایا، کیوں برا بھلا کہندے ہو؟ تواڈے گاؤں دے اندر ایسے جراثیم موجود نے، مینوں میسج کیتے، ویڈیو سینڈ کیتیاں، میں کہ چلیا خالی میسجاں تے ویڈیو دے نال گل نہیں چلدی، اگر کوئی مسئلہ ہے تے سامنے آ کے گل کر۔ باقی رہا تیری حدیث قسطنطنیہ تے الحمدللہ اسی پڑھی ہے حدیث قسطنطنیہ، لیکن علم نہ ہوئے تے اللہ فرماندا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ۔ یزید دیاں حمایتاں کر کے قسطنطنیہ دی حدیث پر پیش کر کے تسی بچا نہیں سکدے یزید نو۔ اوے جس نے اتنا بڑا جرم کیتا ہے، امام علی مقام نو شہید کیتا ہے، تیری نگاہ دے اندر کوئی جرم ہی کوئی نہیں۔ جس نے مدینہ پاک تے حملہ کر کے مسجد نبوی دی عزت نو پامال کیتا ہے، کیا تیرے نزدیک جرم ہی کوئی نہیں؟ جس نے کعبہ شریف دے ہوتے حملہ کرا کے کعبے تے سنگ باری کر کے کعبے دے بے حرمتی کیتی ہے، کیا تیرے نزدیک جرم ہی کوئی نہیں؟ جس نے مسجد نبوی دے اندر بدبخت نے کوڑے بننے تے لد کرائی، کیا تیرے نزدیک یزید پاک ہے؟ صحابی دا پتر ہے، اسی مننے ہاں صحابی دا پتر ہے، پر صحابی دا مقام ہے، پتر بے ایمان بدبخت ہو گیا ہے تے اس نو تا نہیں نا تسی بچا سکدے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا وقت مختصر حدیث پیش کر دینے میں زبانی تنو سنا دینا، مینوں نے حدیث پیش کیتی، کہندا حدیث با کے خالی انہیں تو اردو سینڈ کیتی سی نا، میں تنو عربی سنا دینا، بخاری دے اندر موجود ہے۔ بخاری دے اندر میرے آقا نے فرمایا اول جیش من امتی یغزون مدینہ قیصر مغفور لہم۔ میرے آقا نے فرمایا میری امت دی وچوں جو پہلا لشکر قسطنطنیہ تے حملہ کرے گا، فرمایا بخشا بخشایا ہو جنتی ہے۔ بولو سبحان اللہ۔ جڑا پہلا لشکر اول جیش من امتی، اول جیش من امتی، پہلے دا ذکر ہے، جڑا لشکر پہلا میری امت وچوں قسطنطنیہ تے حملہ کرے گا وہ کی ہے؟ بخشا بخشا بخشایا۔ یزید دے بارے چار قول نے، چار قول، 49 ہجری، 50 ہجری، 52 ہجری، 55 ہجری۔
49 ہجری 50 ہجری 52 ہجری 55 ہجری پڑھیے الکامل ابن یسیر، پڑھیے البدایہ والنہایہ، پڑھیے الاصابہ۔ یزید دے بارے 4 قول نے، یعنی یا تے 49 ہجری دی اندر، یا 50 ہجری دی اندر، یا 52 ہجری دی اندر، یا 55 ہجری دی اندر اس نے قسطنطنیہ تے حملہ کیتا ہے۔ جس نے انہاں 4 سنہ دے وچوں کسے سن دے اندر اس نے کی کیتا ہے، اور اے بات بھی ثابت ہے کہ ایک جنگ تو سوا کسے اور جنگ دے اندر وہ شامل ہویا نہیں۔ اچھا 49 ہجری تو چلدا کم کتھوں بولیے 49۔ اچھا ادھروں حدیث تن میں سنائیے سرکار نے فرمایا جیڑا پہلا لشکر قسطنطنیہ تے حملہ کرے گا، جیڑا پہلا لشکر قسطنطنیہ تے کی کرے گا وہ بخشایا ہے۔ آئیے اب حضرات محترم پہلا لشکر کون ہے؟ پہلا لشکر جس نے قسطنطنیہ تے حملہ فرمایا ہے وہ حضرت خالد بن ولید دا پتر حضرت عبد الرحمن بن خالد ولید رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عبد الرحمن نے خالد بن ولید دے پتر نے، اور اے تاریخ کو بعد ثابت ہے حضرت عبد الرحمن بن خالد بن ولید دا وصال یا 46 ہجری دی اندر یا 47 ہجری دی اندر ہویا ہے۔ اس تو ثابت ہویا کہ اگر 47 ہجری بھی مراد لے لو تو 47 ہجری دی اندر انہاں دا وصال ہویا ہے، تے 47 تو پہلے انہوں نے حملہ کیتا ہے نا۔ 47 تو یزید کدو کرن دیا ہے 49 ہجری دے اندر، 47 پہلے، اور یزید تو پہلے حملہ ہو چکیا سی۔ اے پہلے لشکر دے اندر یزید شامل نہیں ہے، اس دا سپاہ سالار ہے حضرت عبد الرحمن خالد بن ولید دا پتر ہے۔ جواب آ گیا کہ نہیں آیا نا؟ ہاں دھوکھا دین دی کوشش کرتے ہیں۔ باہر صورت اپنا ذہن ہے، اللہ انہوں نے یزید دی حمایت نصیب کرے، سانو حسین دی یہ حمایت نصیب سے۔ الحمدللہ جہدے بارے سرکار کہہ دیتا کہ جنتی جوانہ دے سردار نے، جنتی جوانہ دے، اور چلو تسی انہوں پاک ثابت ہی کر دیو، تے اتنا تے ثابت کر دیو کہ یزید حاکم سی، چلو تے امام حسین نے چلو جن نے بھی شہید کیتا، کیا پھر امام حسین دے قاتلہ کو بدلہ لیا ہے انہیں؟ یزید نے بدلہ لیا کو ثابت کر کے دیو۔ باہر صورت میرا موضوع نہیں، میں اس بات سے نہیں جانا چاہتا۔ میرے امام علی مقام امام حسین دی سنت مبارکہ باطل دنال ٹکر لینا، آپ نے یزید دنال ٹکر لئی، غوث پاک نے بھی باطل دنال ٹکر لئی، اور خواجہ معین الدین نے بھی باطل دنال ٹکر لئی، داتاری حجویری نے بھی باطل دنال ٹکر لئی، مجدد الفسانی بھی آگے باطل دنال ٹکر لین او علماء سو ابو الفضل اور فیضی کمائیاں کھان والے، اپنا دین ویچن والے، او اپنا دین ویچن والے سن۔ انہوں نے پتا سی کہ اکبر بادشاہ کو پیسہ ملے گا، مال ملے گا، انہاں بدبختاں دے علم انہاں دے کم نہ آیا، جمیں شیطان دے کم اس دا علم نہیں آ سکیا، انہاں بدبختاں دے کم بھی انہاں دا علم نہیں آ سکیا، اس واسطے کہ کسے روحانی بزرگ تو پچھوں نظر کامل نہیں سی شامل۔ اے علم اس وقت فائدہ دیندہ ہے کہ جدو کو مرد کلندر پچھو جاگ لان والا۔ اللہ اکبر۔ پیرے باو فرماؤں نے فرمایا حافظ پڑھ پڑھ کرن تکبر اتے ملا کرن بڑیائی، ساون مادے بدلاں وانگوں پھرن کتاباں چائی، جتھے ویکھن چنگا چوکھا اتے پڑھن کلام سوائی، دوئی جہانی او مٹھے باہو جنہ کھادی ویچ کمائی،
حضرت مجدد الفسانی رحمت اللہ تعالی علیہ انہاں ٹھٹیاں چگیاں دے اندر پھٹیاں پرانیاں چٹائیاں دے اندر جا کے بیٹھ گئے، دین محمدی نو سینے دے نال لا لیا، جنوں کوئی قبول کرن واسطے تیار نہیں۔ آپ اتھے بیٹھے نے، بیٹھیاں حضرت مجدد الفسانی رحمت اللہ تعالی علیہ اپنے ایک مرید نو کہندے نے، فرمایا بارگاہ محمدی دے دائیں بائیں ایک دائرہ لا دے۔ دائیں بائیں کی لا دے؟ ہاں پروردگار انہاں دے بولاں نو رد نہیں فرماؤندا، کیونکہ بھیجن والا پروردگار آپ ہی ہوندا ہے۔ فرمایا جا اس بارگاہ محمدی دے دائیں بائیں جا کے ایک دائرہ لا دے۔ ایک دائرہ لا دیتا تے نال فرمایا اے میری مٹھ دی مٹی لے جا۔ آپ نے ایک مٹھ مٹی دی چک کے دیتی، فرمایا اے مٹھ مٹی دے لے جا۔ دائرہ لا کے بارگاہ اکبری والے انج سٹ کے جلدی نال اس دائرے دے اندر داخل ہو جائے، اس دائرے دے اندر داخل ہو جائیں۔ اندر جدو داخل ہوئے مجدد پاک دے ہاتھ اٹھ گئے، عرض کر دینے اے پروردگار اسی تیرے حبیب دے دین نو سینے نال لایا ہے، جس نو اج ہر کوئی حقارت دی نگاہ نال دیکھ دے، غریب سمجھ کے، ٹوٹیاں پھٹیاں پرانیاں چٹائیاں سمجھ کے، اے ٹھٹیاں چگیاں سمجھ کے اس نو حقارت دی نال دیکھ دے نے، کوئی قبول کرن واسطے تیار نہیں۔ اے پروردگار اسی لڑ نہیں سکدے، ساڈے اندر طاقت نگار ساڈی امداد فرما دے اور انہاں بدبختاں نو ہلاک فرما دے، دین اکبری نو تہو نحس کر دے، ختم کر دے۔ حضرت مجدد الفسانی دے ہاتھ حالے چہرے تک نہیں پہنچے، صاف بدل سی، صاف اسمان سن، صاف اسمان سن۔ اچانک پروردگار نے بدلہ نو اٹھایا، طوفان بھیجیا، بدل اٹھے، بارش شروع ہو گئی۔ حضرت مجدد الفسانی دی دعا نو اللہ پاک نے کی عطا فرمایا؟ اللہ اکبر، اس واسطے کہ او مٹھ مٹی دی جڑی سٹی سی نا، او دے اندر اوہی طاقت سی جڑی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بدر دے اندر مٹی دی مٹھ چک کے تے کافراں وال سٹی سی۔ اللہ نے فرمایا وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما، میرے حبیب اے جڑی مٹی تو نہ کافراں والے سٹی ہے نا، میں قرآن پڑھیا ہے، وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما۔ اللہ فرمایا میرے حبیب جو تو مٹی سٹی ہے نا، تو نہیں سٹی ہے، اللہ نے سٹی ہے۔ اے اللہ نے تے اللہ جدے والے مٹی سٹ دے اس نو کدی عزت شان لب سکدی؟ اے شانہ عزتاں اللہ پاک اپنے حبیب دی نیابت وراثت دے اندر اپنے حبیب دے امت دے عالماں نو عطا کردا ہے۔ تو مجدد الفسانی نو بھی پروردگار نے وہی طاقت عطا فرمائی۔ حدیث پاک سماعت فرما لو، حضرت ابو ہریرہ پاک رضی اللہ تعالی عنہ فرماؤندے نے، نبی کریم صلی اللہ علیہ وبارک وسلم نے ارشاد فرمایا، اللہ تبارک و تعالی ارشاد فرماؤندے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سائنس بھی سانو لے کے بہ گئی ہے، میں ادھر کرنا ہوں ادھر پھر جانا۔ عن ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ان اللہ تعالی من عادى لي وليا فقد آذنته بالحرب وما تقرب إلي عبدي بشيء أحب إلي مما افترضته عليه ولا يزال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحبه فإذا أحببته كنت سمعه الذي يسمع به وبصره الذي يبصر به ويده التي يبطش بها ورجله التي يمشي بها ولئن سألني لأعطينه ولئن استعاذني لأعيذنه۔
ابو ہریرہ پاک راوی نے حدیث پاک دے رواہ البخاری، بخاری پاک دی حدیث ہے، بخاری شریف دی حدیث پاک ہے، میرے آقا کریم علیہ السلام نے فرمایا، اللہ فرماؤندا ہے، اللہ پاک فرماؤندا ہے جڑا میرے ولی دے نال عداوت تے دشمنی رکھدا ہے اللہ اس نال اعلان جنگ کردا ہے۔ فرمایا اللہ کریم سب تو زیادہ قرب فرضاں دے ذریعے عطا فرماؤندا ہے۔ اللہ پاک فرماؤندا ہے میرا بندہ نفلاں دے ذریعے میرا قرب حاصل کردا رہندا ہے، میرا قرب حاصل کردا رہندا ہے، حاصل کردیاں کردیاں او اس مقام تے پہنچ دے، فرمایا میں اپنے بندے دے اکھ بن جانا جدے نال او دیکھدا ہے، میں اپنے بندے دے کن بن جانا جدے نال او سندا ہے، میں اپنے بندے دے ہاتھ بن جانا جدے نال او پکڑدا ہے، میں اپنے بندے دے پیر بن جانا جدے نال او چلدا ہے۔ اے نفلاں دے ذریعے اللہ دا قرب ملدا ہے، کہ دے ذریعے اللہ دا قرب ملدا ہے، یہ نفلاں دے نال تے فرضاں دا مقام کی ہوئے گا؟ ظاہر بات ہے فرض کا درجہ اونچا رکھ دینے نا، بار صورت مجدد پاک اس مقام تے پہنچے، مٹھ مٹی دی سٹی تے پروردگار جلا والا نے اس دا سمرہ انج ظاہر فرمایا، ایک دم بدل اٹھے تے بارش شروع ہو گئی، نال طوفانی طغیان آئی، او دے خیمے خمے تے محل سارے اڑ گئے، بانس کسی نے اے لگیا تے کسی نے اے لگیا، او میخا موخا نکلیاں، اکبر بادشاہ نسے اپنے محل والے، بانس لگا اتھے پیشانی دے اندر تے پیشانی دے اندروں کراس کر گیا، نالی بارگاہ محمدی تے نالی بارگاہ اکبری، بارگاہ محمدی والے بالکل امن و امان محفوظ بیٹھے ہوئے نے، لیکن اکبر دے کرندے پروردگار نے تحت نس برباد کر دیتے، ہفتے دے اندر اندر بادشاہ اکبر مر گیا۔ اے مجدد الفسانی رحمت اللہ تعالی علیہ آئے مقابلے دے اندر باطل نو پاش پاش کر کے رکھ دیتا، اس واسطے کہ حق مٹن واسطے نہیں ہوندا، حق قائم رہن واسطے ہوندا ہے۔ اکبر مر گیا، وہ دا پتر بادشاہ بنیا، نام تو معلوم ہے جہانگیر۔ جہانگیر اپنے باپ دے نقش قدم تے چلیا، اس نے اسے دا جناب پرچار کیتا۔ مجدد الفسانی رحمت اللہ تعالی علیہ پھر آئے میدان عمل دے اندر، فرمایا گائے دی تعظیم حرام ہے اور گائے دا ذبیحہ بالکل حلال ہے، گاں اللہ پاک نے ایک حلال جانور ساڈے واسطے پیدا کیتا ہے، بالکل جائز ہے اس دا کھانا۔ فرمایا بادشاہ نو سجدہ تعظیمی کرنا حرام، سجدہ تعظیمی کرنا، سجدہ کرنا کسی نو تعظیم دا ساڈی شریعت دے اندر کیے حرام ہے، سجدہ نہیں کر سکتے، جے جائز سمجھ کے کرے تو پھر شرک بن جائے گا۔ پھر کی بنے گا؟ بادشاہ دے کن بھرے گئے، آصف دا وزیر سی، ساڑا جہانگیر دا، نور جہاں دی بیگم ہے جہانگیر دی، شیعہ مذہب دے نال تعلق رکھ دی ہے، بڑی لاڈلی تھی چہیتی بیگم ہے اس دی، اتنی دیر بادشاہ فیصلہ نہیں کرتا جو تک پچھو نور جہاں ہاتھ نہیں رکھ دی، وہ دے کندھے تھے، اینا پیار ہے اس نے اپنے بیگم نال، شروع تو ایسی شرابی، خیر مجدد باغ دی نگاہ نے کم کیتا سی، بعد وچ مومن بن گیا سی، متقی پرہیزگار بن گیا سی، بندے دا پتر۔ اس نو کسی نے دسیا سجدہ تعظیمی دے اتے فتویٰ دیتا ہے مجدد الفسانی نے، تیتا حرام کہندا ہے۔ جہانگیر نے ان جناب اپنے تخت دے سامنے کھڑکی بنائی بھی اگر سجدہ نہیں بھی کرے گا تے زبردستی ہو جائے گا، سجدے بڑی صورت بن جائے گی، کھڑکی بنائی، مجدد پاک نو بلایا، مجدد الفسانی رحمت اللہ تعالی علیہ آئے تو دیکھے کدھروں جانا نہ کیا جی ایتھوں جانا ہے، کھڑکی ہے سامنے بادشاہ بیٹھا ہے، ایتھوں داخل ہونا ہے، تو آپ سمجھ گئے کی سازش ہے، کیونکہ سرکار فرمائے اتقوا بفراست المومن فإنہ ینظر بنور اللہ، فرمایا مومن دی فراست بچو، مومن اللہ دے نور نال ویکھدا ہے۔ آپ سمجھ گئے کی سازش ہے، سارے داخل ہوندے نے تے پہلے اپنا سر داخل کردے نے، پھر پیر، وہ ایک جدو چکدے نے سجدے دی کیفیت بن جاندی ہے، لیکن میرے مجدد پاک جو داخل ہوئے نا تے پہلے پیر داخل کیتے، بعد جو سر داخل کیتا، پیر داخل کر کے تے جتی وکھائی اس نو، جہانگیر بادشاہ نو جتی وکھائی، اے جہانگیر بندے دا پتر بن جا، نہیں تے تیرا تخت و تاج تے تو مجدد الفسانیہ جتی دی نوک دے ہوتے رکھ کے تے مسڑ دین گے، ختم کر دین گے، تینوں اللہ دی روحانیت والی قدرت دا علم نہیں ہے۔ آپ او دے اگے چکے
مجدد الفسانی چکے اقبال فرماندے نے طائر لاہوتی اس رزق سے موت اچھی، اے طائر لاہوتی اس رزق سے موت اچھی، جس رزق سے آتی ہو پرواز میں کوتاہی۔ اے اڈن والے پرندیا، اوے اس رزق نالوں مر جائیں چنگا ہے کہ جس رزق دے نال تیری پرواز ہی ختم ہو جائے، اڈن جو گئی تو نہ رہے۔ مجدد الفسانی داخل ہوئے، پوچھیا جی جھک کے کیوں نہیں آئے؟ فرمایا اے سر احمد سرہندی دا اللہ تو سوا کدی دے کسے دے سامنے نہ چکیا ہے تے نہ چک سکتا ہے، نہ چکیا ہے تے نہ چک۔ انہوں غصہ چڑھیا، بات لمبی ہے، گوال یار دی جیر دے اندر قید کر دیتا، آپ بھی گئے، آپ دے مریدین بھی گئے، سنت یوسفی دے اتے عمل کر دیں، قید دے اندر بھی جانا سنت ہے، بندہ نیت چنگی کر لے۔ فرمایا کوئی گل نہیں، اے فقیر جے باہر رہ کے تبلیغاں کر سکتے ہیں تے اسی جیل دے وچ رہ کے بھی تبلیغ کر لیں گے، اسی تے یار دی گل ہی کرنی ہے نا۔ یا جو میرے ورگے مولوی لب دینے جناب سٹیج تے وڈیاں وڈیاں تھاواں جتھے کوئی چار بندے واہ واہ کٹھے ہوئے ہوں نا دینی مذہب والے تے اتھے جا کے اسی چاہنے ہیں کہ جناب ساڈی تحریک دی گل بھی سن لیا جائے، لیکن سرکار دی سنت نہیں، میرے مصطفیٰ دی سنت یہ ہے کہ اس ممبر تے بیٹھ کے بھی گل کرو تے چوک دے وچ کھڑو کے بھی اس محبوب دی گل کرو۔ طائف دے بازار وچ پتھر کھا کے بھی گل کیتی ہے تے حنین دے اندر بھی سرکار نے گل کیتی ہے تے خندق کھود کے بھی سرکار نے گل کیتی ہے۔ چوک وچ ہو تے اوتھے بھی گل کرو، شادی دے موقع تے بیٹھے ہو تے اوتھے بھی یار دی گل کرو، جیل دے وچ بیٹھے ہو تے اوتھے بھی یار دی گل کرو، خالی ہے ممبر نہیں حضور دی گل کرن واسطے۔ فرمایا کوئی گل نہیں، اوتھے بھی اسی چل کے یار دی گل کریں گے۔ مجدد الفسانی رحمت اللہ علیہ جیل دے اندر گئے، مریدین بھی گئے، جیل دے اندر جدو گئے نماز دا وقت ہویا، آپ نے اذان پڑھی اللہ اکبر اللہ اکبر، قیدی سارے کٹھے ہو گئے، مسلمان جڑے گمراہ فاسق فاجر جرماں دے اندر گئے سن وہ بھی کٹھے ہو گئے، ہندو بھی کٹھے ہو گئے، سکھ بھی کٹھے ہو گئے۔ کہندے نے بڑے بڑے قیدی دیکھے نے، لیکن آج عجیب و غریب ہی قیدی آیا ہے، بڑیاں اذاناں پڑھ دے اس واسطے کہ میرا اذان پڑھنا ہو رہے، مؤذن دا اذان پڑھنا ہو رہے، لیکن مجاہد دا اذان پڑھنا ہی کچھ اور ہوندا ہے، عاشق دا اذان پڑھنا کچھ اور ہوندا ہے، مولوی دا اذان پڑھنا کچھ اور ہوندا ہے، فقیراں دا اذان پڑھنا کچھ اور ہوندا ہے۔ اس واسطے کہ درد و سوز نال، عشق دے نال، محبت دے نال جدو انہاں نے اذان پڑھی اے دلاں دیاں کھڑکیاں اندروں کھل جاندیاں نے، کفر و شرک گمراہی دیاں طریقیاں چھٹ جاندیاں نے، اللہ دے نور اسلام دین والی روشنی اندر داخل ہونا شروع ہو جاندی ہے۔ آپ نے اذان پڑھی، مجدد پاک نے اتھے سارے قیدی کٹھے ہو گئے، سارے قیدی کی ہو گئے، اللہ اکبر۔ اقبال تو انہوں سنا دے، اقبال فرماندے نے الفاظ و معانی میں تفاوت نہیں، لیکن ملا کی اذان اور ہے، مجاہد کی اذان اور۔ کہندے نے لفظ دیکھو جی ہوندے نے، لفظاں وچ فرق نہیں ہوندا، اذان ہوئی ہوندی ہے، لیکن جے مولوی منہ چ پڑھے تے اودی تاثیر کو جو پڑھے نا تے اودی تاثیر کو جو ہوندی ہے۔ اللہ اکبر۔ اپنی مال بھی جائیداد سب کچھ قربان کر دیتا، خط لکھ کے وصیتاں کر دے سن، لیکن دین محمدی دا دامن نہیں چھڈیا۔ اسی تا نیندر نہیں نہ چھڈ سکدے، اہی تو مسیتے آ کے بھی نیندر نہیں چھڈ سکدے، انہاں سب کچھ ہی چھڈ دیتا دین دے خاطر۔ مجدد الفسانی رحمت اللہ تعالیٰ علیہ، اس بندے نو حالے کوئی نہیں پتا میرے نال کوئی گل ہو رہی ہے کہ نہیں ہو رہی۔ حضرت مجدد الفسانی رحمت اللہ تعالیٰ علیہ نے اذان پڑھی، سارے کٹھے ہو گئے، نماز پڑھائی اور تبلیغ دا سلسلہ جاری فرمایا۔ اللہ اکبر۔ جدو مرد کلندر اتھے گئے نے نا
تے اپنی روحانیت فکر علمیہ علوم ظاہریہ باطنیہ دا نور جدو جیل دے اندر پہنچایا ہے، پروردگار نے سب نو توبہ دی توفیق نصیب فرمائی، سارے ہندو تے سکھ کلمہ پڑھا کے اسلام دے اندر آپ نے داخل چا فرمایا۔ جہانگیر بیمار ہو گیا، بڑے علاج معالجے کرائے لیکن شفا نہ ملی، تے کسی نے دسیا اے مجدد نو جڑا جیل وچ پایا ہی نا، تیری بیماری دا اصل سبب بے ہے، انہاں نو آزاد کر، انہاں کو دعا کرا، اللہ تینوں صحت یابی عطا کرے گا۔ اس نے سمن جاری کیتے مجدد پاک دے حضور تسی آزاد ہو، تسی کی ہو، لیکن اگو بھی مجدد پاک سن نا، فرمایا میں آزاد ہو گیا تے میری آزادی نال کی فائدہ ہوئے گا جدو اسلام آزاد نہیں ہے، یہ ساڑیاں مساجد عبادت خانے آزاد نہیں ہیں۔ فرمایا میں اے ہو جی آزادی نہیں چاہتا، فرمایا اتنی دیر تک آمن سرندی باہر نہیں آ سکتا جتنی دیر تک اسلام نو آزاد نہ کرے۔ تیرے باپ نے مساجد نو شہید کیتا سی، دوبارہ مساجد دی تو تعمیر کر، ایک گائے دے سبیعت پابندی لگی ہے، اس نو ختم کر، گائے دی تعظیم دی حرمت اس نو ختم کر، اور اے جتنیاں بھی واہیات ہندوانہ رسوم دا رواج پائی انہاں نو ختم کر کے اسلام دے رسوم و رواج دے ترویج اشاعت قائم کرن دا اعلان تو کر دے۔ مجدد باہر آ کے دعا کرے گا، اللہ تینوں شفا کاملہ عطا کر دے گا۔ جہانگیر نے وعدہ کر لیا، مجدد الفسانی باہر آ رہے سن، مجدد الفسانی باہر آ رہے ہیں، نال قیدی بھی آ رہے ہیں، وہ سکھ ہندو جڑے مجرم سن وہ بھی آ رہے ہیں۔ جناب اس نے وہ داروغے نے روکیا، حضور توانوں آزادی ہے، اینوں آزادی کوئی نہیں۔ فرمایا کیوں؟ کہندنے ہے کوئی چور ہے، کوئی فلاں ہے، کوئی زانی ہے، کوئی بدکار ہے۔ فرمایا ادو ہے سن، تینوں نہیں پتا اندر کون گیا ہے؟ آمن سرندی جیل وچ گیا ہے، اے ہن کوئی چور نہیں، کوئی ڈاکو نہیں، کوئی زانی نہیں، کوئی سکھ نہیں، کوئی ہندو نہیں، اے سارے توبہ کر گئے نے، تے خالی توبہ دی توفیق نہیں، اس مرد کلندر نے انہوں وقت دا ولی بھی بنا چھڑے ہے، یہ سارے پکے سچے مسلمان ہو گئے نے۔ اس واسطے مینوں بھی آزادی تے انہوں بھی آزادی، کوئی ہون گے ایسے قیدی کہ جڑے جناب وہ جیل دے اندر رہن والے نو بھی آزادی عطا کر دیں۔ میرے مجدد الفسانی رحمت اللہ تعالیٰ علیہ نے ایسی نگاہ کرم فرمائی، جہانگیر بندے دا پتر بن گیا، ایسا ایمان والا بنیا، ایسا پختہ عقیدے والا بنیا۔ نور اللہ شوستری مجتہد ایران تو نور جہاں نے بلایا اپنے مسلک دی تبلیغ واسطے، انہیں ایک کتاب لکھ دیتی، کتاب دے اندر انہیں ایک جملہ لکھ دیتا کہ زِ عمر خیش بیدارم، کہ این نام عمر دارد، کہندہ کہ میں اس عمر تو بیدار ہاں، کہ لوگ انہوں عمر کہندے نے۔ حضرت عمر فاروق دی انہیں گستاخی کی تھی، نعوذ باللہ کہندے نے جدو پوچھے نا کسے نو زندگی دے بارے بھی تیری کنی زندگی ہے تے ای آنے نا تیری عمر کتنی ہے، کہندے نے اگرچہ مانا اے نہیں ہوندہ لیکن او نا تے عمر دا جاندہ ہے، اس واسطے میں اس عمر تو بیدار ہاں۔ مجدد پاک نے دسیا جہانگیر نو انجنج انہیں گستاخی کی تھی، انہیں بلایا اپنے دربار دے اندر، نور جان ہے کیا سی جبہ شبہ پا کے آئیں، بڑی شان و شوکت دنال آئیں، کوئی گل نہیں، اگر خلاف فیصلہ ہویا میں پچھو ہاتھ رکھ دیاں گی، میرے اجازت تو بغیر وہ فیصلہ کر دئی نہیں۔ لیکن جدو دربار جو پہنچیا جہانگیر نے پوچھیا، کہندہ ہے ہاں اے میں جملہ لکھے ہے، فرمایا کتابی تو لکھی ہے، کہندہ ہے ہاں کتاب بھی میں لکھی ہے۔ حضرت جہانگیر اٹھے تلوار نو لہرایا، نیام جگڑی پچھو نے ہاتھ رکھیا پڑھیا، جہانگیر کی کر لگ گئے، اے میرا پیر اے میرا رہبر تے پیشوا اے میرا آقا کی کر لگے ہو۔ اس وقت جہانگیر نے مخاطب کر کے ایک جملہ فرمایا سی، اے مسلمانوں اس نو دل دی تختی تے نوٹ کر لو، وہ جملہ بڑا قیمتی کہہ گیا سی جہانگیر، نور جہاں جڑی ہو دی دل دادا سی، اس دی جناب دل دی جان سی، دل و جان اس تے فدا کرن والا سی، انہوں کہن لگا جہانگیر کہن لگا اے جان من جان دادا ام ایمانا دادا ام، کہندہ ہے میری جان تیری میں جان دیتی ہے پر اپنا ایمان نہیں میں نے تینوں دیتا، میرے ایمان دیتے حملہ نہ کر، اٹھیا تے سر قلم کر دیتا۔ فرمایا جڑا عمر تو بیدار ہے نا واقعہ یو دی عمر رہنی نہیں چاہی دی، تو بیدار ہی چنگا ہے۔
عزیزم وقت مختصر میں بات نو مکمل کر دیاں میرے جناب مجدد الفسانی دی نگاہ کرم ہے کہ آپ نے باطل نال جدو ٹکر لئی باطل نو پاش پاش فرمایا جہانگیر بھی بندے دا پتر بن گیا شاہ جہاں اگو جدا دا پتر آیا کہ اس نو بھی پروردگار نے ایسی روحانیت عطا فرمائی مجدد الفسانی دی تجدید دی برکت دی وجہ نال شاہ جہاں فرض نمازاں چھڑنا بڑی دور دی بات ہے اس نے تہجد بھی کدی کدا نہیں سیکھی تھی شاہ جہاں تہجد گزار سی تخت طاؤس تیار ہویا بڑا عالی شان تخت 11 کروڑ اس وقت مالیت خرچ ہوئی سی تخت طاؤس جدو تیار ہویا شاہ جہاں تخت دے اتے جدو جلوہ فرود ہویا فرمایا پانی دا لوٹا لے کے آؤ کی کرنا ہے حضور فرمایا میں وضو کرنا ہے مصری راجگیر کہندے نے حضور بڑا قیمتی ہے دے اتے وضو نہ کرے آجے پانی جدو ڈگے گا تخت خراب ہو جائے گا فرمایا بناونا تواڈا کم سی استعمال کرنا تواڈا کم نہیں میرا کم ہے آپ نے اتے وضو فرمایا پانی وضو والا اتے ڈگیا وضو کر کے آپ نے 2 رکعت نفل ادا فرمائے تخت دے اتے بعد دے اندر غلام پوچھدے نے حضور نماز دا وقت ہی کوئی نہیں کیڑی نماز ادا فرمائی فرمایا جدو میں اس تخت تے آیا مینوں اس فرعون والا موقع یاد آ گیا اس نے ہاتھی دے دنداں دا تخت بنایا سی او جدو تخت تے آیا تے انہیں کیا سی انا ربکم الاعلی اے لوگو میں تواڈا سب تو بڑا رب ہاں میں اس تخت تے جدو آیا تے میں وضو کر کے سجدہ کر کے میں پڑھیا سبحان ربی الاعلی اے میرے پروردگار تو بڑیاں عظمتاں والا ہے شانہ والا ہے جن نے کیا سی انا ربکم الاعلی او فرعون بن گیا جس نے پڑھیا سبحان ربی الاعلی او اللہ دا نیک بندہ بن گیا اگے جدو جہانگیر دا پوترا آیا اورنگزیب عالمگیر اس نے بھی تہجد دی کدی نماز نہیں سی چھڈی جدو ملا جیون استاد دا وصال ہون لگا سی انہیں وصیت فرمائی سی اے میرے شاگردا میرا جنازہ اس نو پڑھان دی اجازت دیں جس نے کدی تہجد دی نماز بھی قضا نہ کیتی ہوئے اعلان ہو گیا جناب میرے استاد دا او جنازہ پڑھائے جس نے تہجد قضا نہ کیتی ہوئے کوئی بھی اگے آن واسطے تیار نہیں سی اورنگزیب اگے ہویا استاد دے کن دے وچ کہندے نے اے استاد جی یہ میرے تے میرے رب دے درمیان راز سی اج جس نو تسی ظاہر کر دیتا ہے اورنگزیب خود اگے امام بنیا ہے ملا جیون دا خود دی جنازہ پڑھایا ہے اے میرے مجدد الفسانی رحمت اللہ تعالی علیہ دی تجدیدانہ رحمتات برکتان آخر دعواز الحمدللہ رب العالمین